پیا جان کے لنگ دے لاش میری تو تیرا قاتل سر کو چاہ کے مجبور ہمیں میں کو آپ سمئی میرے قیمتی پر کٹوا کے حد مک گئی ہے پیا شمر عہدے میں کو تلخی نال علا کے اسا جت گئے ہیں جنگ کربل دی تیری سین دی نسل مکا کے اے جنا تانے دا تیر جناب غازی دی لاش دے وچوں یقیناً آواز نکلی ہو سی میری امام علی مقام دی بارگاہ دی وچ عرض کیتی ہو سی کربلا دا سارا واقعہ ایک پاسے میرے غازی دی حسرت ایک پاسے جڑا ولولا دا ہی آقا اجازت دیو ایک واری تا جنگ لڑن دیو میرے امام دا عباس جڑے جنگ لڑن والے مستورہ کنال نہیں آنے لے غازی ایک باری بیتاب تھی کہ عرض کی کہ آقا اگر میں کوئی اجازت نہیں لینے سجاد کو اجازت چڑھو آقا بنی ہاشم دے شہبازاتے پابندیاں اتنی لونا نالیک رزیل شکاریاں تو ساڑے قیمتی پر کٹواؤ نا میں نہ لڑدا جنگ کربل دی پر صبر میرا عزماؤ نا سجاد کو جنگ دا اذن چڑھے وہ میرے پیو دا زور لکاؤ نا کی میں میرے عباس دوتے ہوں میرے وقت گزرا ہو سی جڑے ویلے شمر تانے دا تیر چلا کے گزریا ہو سی پورا کربلا دا امتحان ایک پاسے یہ حسرت عباس ایک پاسے ہوں لانتی ٹہل دا کھڑے میں تے کوئی جام درد دبیا پلاونا چاہنا کیونکہ یہ ہنجو انجنہ قیامت اللہار گناہ مدے دھوئی جن دا سبب بڑھ سن ٹہل دا کھڑے انہوں میری سین خیمے دے دروازے دے وچ این انتظار دے وچ کھڑی ہے کہ اے لانتی پاسے تے تھی وے ویر دے کول پہنچا ویر دی لاش کو چما اپنی جھولی دی وچ رکھاں آخری رسمہ محبت دیاں پوریاں کراں لیکن مقتل چھوڑے نہ نہیں میری سینی میں ہولے ہولے ٹر دی ہوئی جنابہ فضا دے کول عین فرماون لگے نما فضا ہاتھ جوڑ کی عرض کریں دی جی میری آقا زادی نوکرانی حاضر ہے فرمانے فضا تجھے بڑیاں وفا میں سارے گھر دے نال لیکن این ویلے ایک حسرت میری ایک کم کر عرض کی حکم کر آقا زادی فرمانے تے کو پتہ این ویلے میرے سینے کیا پئی گزر دی کیا پئی گزر دیئے میرے دل دوتے میرا ویر شہید تھی گئے اے لانتی مقتل ٹہل دا کھڑ اے پاسے تے تھی وے تے میں ویر دے کول ونجا فضا عرض کی میری آقا زادی میں نوکرانی واسطے حکم میں خادمہ واسطے حکم فرماؤ میں اپنے واسطے سعادت سمجھساں جیڑا حکم میری سین نے فرمایا نا اما فضا کو کہ اما فضا اگنا تھی یہ لانتی کوئی اگہل تا آکھ چا اگر تیرے اندر سوک تے دردی طلب ہوئے تو میں سنوا دے فضا کی تھی کونین دی ملکہ تطہیر دے ملک دی شہزادی حکم فرما میری سین فرما اما فضا اگاں تھی ایلانتی کو آکھ موزیات کو ہن تامل جاگیر پوسی کس گئے بچڑا زہرا دا پر ہٹ ظالم جھولی پاون دے میں کو سر مخدوم بھرا دا ہاتھ پیر بناوا یاسین پڑھا جیویں شیوا ہے دنیا دا میں میت سہاون آدی ہاں کو ویر ہے میں دکھیا دا میری سین کتنے درد وچ بڑھ کے فرمایا سی اما فضا اگاں تھی ہی لانتی کو آنکھ بے ادب گستاخ تیرا کم پورا تھی گئے
تے کو گورنری مل سی، حکومت مل سی، جاگیر مل سی، جائیداد مل سی، تے کو ہن تا مل جاگیر پوسی، کس گئے بچڑا زہرا دا، پرے ہٹ ظالم جھولی پاون دے، میں کو سر مخدوم بھرا دا، ہاتھ پیر بناواں یاسین پڑھا، جیویں شیوا ہے دنیا دا، میں میت سہاون آدی ہاں، ہکو ویر ہے میں دکھیا دا، پاسے تھی ون آون دے بھرا کول۔ جتنی دیر او موزی کھڑا رہے، سین انتظار دے وچ رہ گئی ہے، جلے لانتی مقتل چھوڑے، سین ایویں قدم چاہندی ہے جویں ہر قدم تو پہاڑ تو پہ گزردی ہوئے، دکھاں تے غماں تے درداں دے سمندر دے وچوں گزردی ہوئی، جائے مدینے دے گلیاں دے وچ کرے ڈی کو نہ ٹر ڈٹھا، کربلا دے میدان وچ کیویں ٹری ہو سی، 22,000 دی فوج دے سامنے او پردہ دار مستور کیویں قدم بہر چایا ہو سی، جڑی نانے دے روزے تے مدینے دے وچ جڑا حاضری دے وے ہت ادھی رات تو بعد ٹر رہا، این شان نال ونجے ہا گو تلوار چا کے حضرت غازی عباس ہو منہا، فرما میں خبردار کوئی غیر انتے نہ وہے، جنت دی ملکہ دی شہزادی پہ آندی ہے، پچھوں جناب حضرت علی اکبر نیزہ چا کے ٹرے نا، اپنی چادر کوئی میں مونڈے تے لمبا لڑکا کے زمین دے نالی میں چادر لگ دیا وے ہاں، تاکہ جتھاں سین تطہیر دی ملکہ دے قدم لگ دن، قدماں دا نشان مٹ ونجے، کہیں غیر دا نشان بی بی دے قدماں دے نشان دے نا، جڑی نانے دے شہر دے وچ این با پردہ تھی کہ ٹر دی ہے، او مقتل دے وچ جلے ٹری ہو سی، کائنات حل نہ گئی ہو سی، سین قدم چاہندی ہوئی، آئیے ویر تو زند وچ نقشہ کچھ ہو رہا، لیکن جلے آئیے تو سامنے منظر کچھ ہور، بہن کچھ سوچ کے آئیے، لیکن اگو منظر ہو رہا، جیویں بہن سوچے ہا جیویں اگو نظر آیا، شاعر نے نیاز مندی دا قدا کی تو ہدا، مقتول پھرا دی لاشوتے، آئی بہن جو وقت آخیرے، او نازک بدن تو چن چن کے بیٹھی پتھر ہٹاوے تیرے، آکھے یا اللہ تو بے پرواہ، تیری بے پرواہ تقدیر، جڑا ظلم رسول نہ پیندا اج خاک تے او شبیر، واہ میرے حسین میں تیری عظمت تو صدقے، تیرے شان تو صدقے، تیرے امتحان تو صدقے، خوش نصیب ہے او بندہ جے کو غم حسین دی دولت حاصلے، خوش نصیب ہے او جھا جتھا ذکر حسین تھی وے، اور میں تو یوں کچھ آکساں کہ اساں ذکر جڑا کرنے ہیں یا سن دے ہیں، خدا گواہ ہے دنیا تے دنیا داری واسطے نہیں، بلکہ اوکھا دہاڑا جڑا 50,000 سال دے، جڑا سورج سونے دے برابر ہو سی، زمین سرخ تھی کہ تانبے والی کر تھئی پئی ہو سی، ہر کوئی اپنے پنگھارے دی وچ غرق ہو سی، تے اوویں جلے حسین دی مدح سرائی کرن والے آسن تے انہاں دی جڑی کیفیت ہو سی، اون کیفیت کو میرے شہنشاہ گولڑا نے بیان کیتا ہے، آ فرمین حسین کربلا تک ہی کہاں شان و وجاہت تیری، دونوں عالم میں تیرا نام بڑا بات بڑی، لوگ دیکھیں گے یہ اعزاز تیرا حشر میں بھی، اے ولی ابن ولی سبت نبی جان علی، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا، تکبیر، اللہ اپنی بارگاہ دی وچ محفل قبول کرے، کیونکہ نماز عصر بھی پڑھنی ہے اور خیرات بھی میرا خلے ہے، وہ بھی انشاءاللہ نیاز حسین کھا کے ویسو روشیر سلام دے دعا اذان نماز با جماعت پڑھسوں اور پھر نماز تو بعد لنگر حسینی ہو سی۔ سلام مصطفیٰ جانے رحمت بلا کو سلام شمع بز میں ہدایت بلا کو سلام شمع بز میں ہدایت بلا
کے پھول، یہ سلام آج جانا